لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم أنفسهم وظنوا ألا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات دے اقدس و اطہر اعلی اور بالا واسطے بے شمار لا تعداد درود و سلام امام کائنات امام المجاہدین امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز ساتھیو اور بزرگو اور قابل احترام پردہ دلائے ماؤں اور بہن اللہ تعالی دا نہایت ہی شکر اور عمدہ فضل ہے کہ جن دی توفیق خاص نال اسی ایتھے جمع ہوئے ہیں دعا کرو اللہ ساڈے سارے دا ایتھے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے محترم بھائیو
ویسے تے پورا جسم ہی اللہ تعالی دا بڑا وڈا احسان ہے کہ اللہ نے انسان دا پورا وجود بنایا. ویسے تے پورا جسم ہی اللہ تعالی دی بڑی وڈی نعمت ہے، لیکن اس جسم دے اندر ایک چھوٹا جیا ٹکڑا ہے جڑا ایسے کم کردا ہے کہ بندے دا پورا جسم اونا کم نہیں کردا جنہ کم اکلا ایک ٹکڑا کر رہا ہے. اور اگر اس ٹکڑے دے وزن تے جائیے تے نصف پاؤ نالو بھی تھوڑا ہوندا وزن ہے، لیکن کام بہت زیادہ کر رہا ہے. اس ٹکڑے دا نام ہے زبان. کی بلا زبان؟ اے جڑی زبان ہے اللہ تعالی دی بہت بڑی نعمت ہے. ویکھو نا انسان نے کتنے جدید کمپیوٹر اور لیپ ٹاپ اور موبائل ایجاد کیتے نے، انہاں دے اندر اسی لکھنے آ پہلے حرف لکھی دا ہے، پھر حرف تو ایک جملہ بندا ہے، جملے تو بعد ایک مضمون بندا ہے، پھر ایک جا کے تقریر یا سلسلہ شروع ہوندا ہے. لکھدیاں لکھدیاں کتنی دیر لگ جاندی ہے، لیکن اس زبان اللہ دا اتنا بڑا احسان ہے، اتنی بڑی نعمت ہے، ایک سکنٹ اور منٹ دے اندر کروڑا لفظ بول جان. تو میرے محترم بھائیو، زبان اللہ تعالی دی بہت بڑی نعمت ہے. اگر کوئی بازار دے اندر ویکھو نا، میں پہلے بھی مثال دیا کرنا کہ کوئی بندہ پھکی ویکھدی ہوئے تے پھکی لے کے آئے نا، تے لیا کے کسے پرانے بزرگ نو دےوے، بابا جی آ میں پھکی لے کے آیا، ذرا چیک کریا. او چیک کر دیا نال زبان تے رکھدا ہے تے نال نال بولدا ہے بھی این دے وچ تما وی پایا، این دے وچ کالیاں مرچاں وی پائیاں، این دے وچ جوین وی پائی گئی. اس ساریاں گلاں اس بابا جی نو کون دسدا پیا؟ این دی زبان دسدی پئی. اے لیبارٹری جڑی اللہ تعالی نے تیار کر دتی اے، اے اینو دس رہی ہے ساریاں گلاں. اور میرے محترم بھائیو، اس زبان دے اندروں بندے نو اچھی گفتگو کرنی چاہیے، کیونکہ جس بندے کول زبان نہیں اون دی کوئی پہچان ایویں سمجھ لو. اگر کوئی بندہ گونگا ہوئے نا، گونگا پنڈ دے اندر یا شہر دے اندر رہندا ہوئے تے سارے اونوں گونگا کہہ کے بلا، اگر وہ دکان پاوے تے کہندے نے ایک گونگے دی دکان، اگر کوئی رکشہ چلاوے آندے نے ایک گونگے دا رکشہ ہے، اگر اوندا مکان ہے وہ آندے نے ایک گونگے دا مکان ہے. اوندے نام دا پتہ میرے خیال اندر صرف اوندے باپ نوں ہی پتہ ہوندا ہے، یا اوندی ماں نوں، یا چند رشتہ داراں نوں اصل نام دا پتہ ہوندا ہے، مگر ساری لکھن نوں گونگا گونگا کہہ کے بلانا. اوندی وجہ کی ہے اوندے کول زبان نہیں. زبان اللہ دی کتنی بڑی نعمت ہے، اسے واسطے اس زبان دی اندروں جدو بھی بولو سچ بولو. سیانے کہنے نے نا، پہلے تولو تے پھر بولو، پھر بولو یعنی کوئی غلطی نہ کرو، کسے دی غیبت نہ کرو، کسے دی چگلی نہ کرو. تو آئیے ذرا غور فرمانا، میں اج دے خطبہ جمعۃ المبارک دی اندر زبان دی حفاظت دے حوالے دے نال نبی رحمت رحمت دو عالم پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی احادیث صحیحہ دی روشنی دی اندر اور قرآن پاک دی روشنی دی اندر چند باتاں تہاڈے سامنے پیش کرنا چاہنا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت تانوں ساریاں نوں سن سنا کے اوندے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا دا نام آوے درود نو گج کے پڑھ لو جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نادر ہون والا اللہ دا قرآن بیان کر دے اللہ فرما دینے علم نجعل لہو عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین فلقتہ مل عقبا وما ادراک مل عقبا اللہ اکبر توجہ کرنا ذرا غور کرنا میں جڑی بات دسنا چاہ رہا ہوں اللہ فرماتے نے علم نج اللہ عینین فرمایا کائنات دے لوگو اسی انسان دو اکھاں عطا کر دتیاں نے دو کان عطا کر دتے نے دو ہاتھ عطا کر دتے نے دو پیر عطا کر دتے نے بات سمجھنا ذرا میرے محترم بھائیو کڑ دے باسیو ویکھو نا اکھاں دونے پر کم ایک کر دیاں نے سچی اکھ دا کم وی ویکھنا ہے کھبی اکھ دا کم وی ویکھنا ہے کان دونے پر کم ایک کر دینے سچے کان دا بھی جناب کم سننا کھبے دا کم بھی سننا ہے ہاتھ دونے پر کم ایک کر دینے سچے دا کم بھی پکڑنا کھبے دا کم بھی پکڑنا پیر دونے کم ایک کر دینے سچے دا بھی چلنا کھبے دا بھی کم میں چلنا اللہ اکبر اللہ اللہ نے جتنیاں چیزاں بنائیاں نے انسان کے جوڑ دو دو بنائے نے کم ایک کر دینے پر اللہ دی ایک زبان ایڈی وڈی نعمت ہے ایک پر کم دو کر دیئے کم دو کر دیئے شیعہ دو نے کم ایک کر دیا نے لیکن زبان ہے ایک کم دو کر دیئے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا غور کرنا دیکھو نا زبان دے دو کم نے دو کم پہلا کم کیے زبان دا چکھنا ذائقہ ملوم کرنا انگریزاں نے کنیاں مشینہ بنایاں نے کتنیاں جدید جناب کی ہن سائنس نے ایسیاں ایسیاں مشینہ ایجاد کیتیاں نے جڑیاں اے معلوم کر سکدیاں نے کہ اس چیز دے اندر کیڑی چیز پائی گئی ہے اس چیز دے اندر کیڑی چیز دی ملاوٹ کیتی گئی ہے لیکن مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک ایکو لیبارٹری ہے جڑی اے معلوم کر دیئے کسے نے کوئی مشین ایجاد نہیں کیتی جڑی ذائقہ معلوم کر لوے او ایکو لیبارٹری ہے ان دا نام زبان ہے تے او کسے انسان نے نہیں بنائی بنان والا کلا رب رحمان اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا زبان اللہ دی کتنی بڑی نعمت ہے کتنی بڑی نعمت ہے اللہ تے بنان والا بھی اللہ ہے مہربانی کرن والا بھی اللہ ہے جڑی مہربانی رب کرتا ہے انج دی کوئی نہیں کر سکدا جویں دا کرم رب کماندا ہے ایویں دا ساڈے تے کرم کوئی نہیں کر سکدا اللہ اکبر اللہ اسے واسطے میں محبت نال کہہ دیا کہ میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور جے تو بن جے منگتا اس دا آوے نہ تینوں تھوڑ میرے اللہ جیا نہیں ہور اللہ اکبر اللہ زبان عطا کرن والا کون ہے اللہ اللہ اکبر اللہ فرمایا علم نج اللہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین فرمایا زبان دے فل وقت دو کم نے سب تو پہلا کم چکھنا ذائقہ معلوم کرنا ویکھو نا پوری دنیا دے اندر کتنے ذائقے نے اللہ نے فروٹ دا ذائقہ الگ
الگ رکھیا ہے اور چیزاں دا سیکس الگ رکھیا ہے کروڑاں سیکس نے دنیا دے اندر لیکن موٹے موٹے پانچ سیکس نے جنہاں تو اگلے سیکس باندھے نے سب تو پہلا سیکس کیڑا میٹھا دوسرا کھٹا پھر نمکین پھر پھیکا تے پھر کڑوا تے ایک کھٹا اے پانچ سیکس نے اے پنجا سیکس نو معلوم کرن والی ایکو مشین اوں دا نام کی ہے زبان اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا اللہ دی کتنی بڑی نعمت زبان عربی دے اندر زبان لسان آکھیا جاندا ہے اردو تے پنجابی دے اندر زبان آکھیا جاندا ہے عربی دے اندر بولو تامیں دے چار جملے بندے نے چار حرف بندے نے اگر اردو دے اندر بولو تامیں دے چار حرف بندے نے جیویں ان دے چار حرف نے اللہ نے ان دے لہجے بھی چار بنائے نے ان دے انداز بھی چار نے انو ورتن دے انداز تے طریقے بھی چار نے اللہ اکبر میرے محترم بھائیو بات سمجھن والی ہے کیویں چار جک نے ویکھو نا اللہ نے جیویں زبان نو میٹھا چکھن دی جناب صلاحیت دتی ہے ایویں زبان میٹھا بول بھی سکدی ہے جیویں کڑوا چکھ سکدی ہے اینے کڑوا بول وی سکدی ہے نمبر تین اللہ اے زبان سچ بول سکدی ہے نمبر چار زبان جھوٹ بول سکدی ہے اے ساڈے اختیار اندر ہے اللہ نے سانو زبان دتی ہے ایندے چوں سچ بولو تہاڈی مرضی جھوٹ بولو تہاڈی مرضی کسے نوں گال کڈ لو تہاڈی مرضی اللہ نے اختیار دتا ہے اللہ اکبر لیکن دعا کرو اللہ سانو اس زبان نال سچ بولن دی توفیق دے اللہ ان دی حفاظت کرن دی توفیق دے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میرے پیغمبر نے حدیث سنائی ہے میرے پیغمبر نے حدیث ہے میرے پیغمبر نے دعا سکھائی ہے اے دعا کریا کرو کیڑی دعا ہے اللہ دے محبوب فرماتے ہیں اللہ کول منگیا کرو اللہم طہر قلبی اللہ من النفاق ولسانی من الکذب وعینی من الخیانہ فإنک تعلم ما تخفی فإنک تعلم فرمایا دعا کریا کرو اللہ میری زبان نو پاک کر دے اللہ میری اکھاں نو خیانت کولو بچا لے اللہ میرے دل نو نفاق کولو بچا لے اللہ اکبر دعا کریا کرو نہ رب دے سامنے میرے محترم بھائیو ویکھو نا اللہ دا ایک نبی ہے جن دا نام سیدنا موسیٰ پیغمبر اللہ ہے نبی ہے پر زبان دی خاطر رب دے سامنے روندا پیا ہے زبان دی خاطر رب کولو منگدا پیا ہے اللہ اکبر کیاں دے نے سیدنا موسیٰ پیغمبر فرماندے نے رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یا بکہو قولی اللہ میں تیرا نبی موسیٰ ہاں اللہ دیکھنا میں دعا کرنا ہاں اللہ میری زبان دیاں لکنا ٹھیک کر دے اللہ میری زبان دے وال میں ٹھیک کر دے اللہ اکبر بات نو سمجھنا ایک پاسے سیدنا موسیٰ پیغمبر رب کولو مانگدے پینے زبان دی حفاظت مانگدے پینے تے جدو میرے پیغمبر دی واری آئی جدو آمنہ دے لال دی واری آئی او تو اللہ نے کیا کیا اللہ اکبر اللہ فرمایا لا تحرک لسانک لتعجل بی انا علینا جمعہ و قرآن فاذا قرأناہ فاتبع قرآن ثم انا علینا بیانا فرمایا اے
میرا محبوب پیغمبر حضرت موسیٰ پیغمبر نے زبان دی حفاظت مانگ کے لئے میں رب نے تیری زبان دی حفاظت آپ کر چھڑ دیئے اللہ اکبر اے میرا محبوب پیغمبر تو ہاتھی زبان جدو بولے گی سچ بولے گی تو ہاتھی زبان تو غلط نہیں نکل سکتا پھر میرا پیغمبر جدو ہی بول دارے ہے سچ بول دارے ہے اللہ اکبر اللہ سونا لب اپنے جدو کھول دائے او رحمتہ موتی رول دائے اندہ بولنا رب دا قرآن آیا کل نبیان آندہ سلطان آیا اللہ اکبر انج نہیں تے انج کہہ لو اللہ کے جدو بولیا خدا آئیو تو نبی بولیا جدو بولیا الہ آئیو تو نبی بولیا ایک لفظ بھی نہیں کدی سونے کو لو بولیا جدو بولیا الہ آئیو تو نبی بولیا اللہ اکبر توجہ کرنا ذرا میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم بھائیو زبان دی حفاظت کر لو اللہ نے اختیار دے دیتا ہے زبان دے چار لہجے دیکھو میں نرم بولنا چاہاں بول سکنا میں سخت بولنا چاہاں بول سکنا میں سچ بولنا چاہاں بول سکنا میں جھوٹ بولنا چاہاں بول سکنا کدو تک جدو تک میری زندگی ہے جدو تک میں جی رہا مرن تو بعد زبان بولے گی پر اللہ دی مرضی نہ بولے گا مرن تو بعد پھر بندہ آپ نہیں بولے گا جنے جنے رب کہے گا زبان اللہ دی مرضی دے مطابق بولے گی آج ساتھے کل اختیار ہے اسی سچ بولیے اسی بول سکنے آ جھوٹ بھی زبان تو نکل جاندہ ہے پھر اسی نرم بھی گفتگو کر لینے آ سخت بھی کر لینے آ دعا کرو اللہ سانو ساتھ تے نرم گفتگو کرن دی توفیق دے اللہ اکبر اللہ توجہ کرنا گرا زبان مرن تو بعد بولے گی پر اللہ دی مرضی نال بولے گی آج تے ہر جملہ سی کہہ لینے آ کسے نو گال کٹ لئیے کسے نال جھوٹ بول لئیے ساتھ اختیار اندر لیکن مرن تو بعد قرآن کی آندے فرمایا امت اشہد علی السنتهم بأيديهم وأرجلهم فرمایا کائنات دے لوگو جدو قیامت دا دن ہوئے گا نا بندے دی زبان بند کر دیتا جائے گا بندے دے ہاتھ بولن گے بندے دے پیر گوائیاں دین گے بندے دی ہر چیز بول بول کے آکھے گی اللہ میرے نال انج کر دریا اللہ ہاتھ کہن گے اللہ میرے نال جوریاں کر دریا زبان نہیں بولے گی کدو بولے گی اللہ دی مرضی نال بولے گی اس واسطے میرے محترم بھائیو زبان دے اندرو نرم گفتگو کریا کرو جدو بھی کسے نال بولو مٹھا بولو اللہ جدو بھی بولو سچ بولنا ہے اللہ اس زبان دے ذریعے اللہ تعالیٰ کئیاں بندیاں نو بلندیاں دے دیندے ہیں کئیاں نو تخت و لا دیندے ہیں ویکھنا گرا کئی ایسے موقع آئے نے اللہ نے صرف زبان دی وجہ تو کئیاں نبیاں دے لگے الزام ختم کر دیتے نے میرے سیدنا مریم علیہ السلام اینج آئیاں نے بچے نو چکے آئے بیت المقدس سے اندر آگئیاں نے لوگ کوئی کیڑی گل کردہ ہے کوئی کیاں دا پیکن جا کریا ہے سیدنا مریم دی گوائی ہوئی ہے ایک زبان تو ایک بچہ بولے ہے زبان اللہ نے دیتی اندے بولن دی بجہ تو سیدنا مریم دا الزام ختم ہو گیا حضرت موسیٰ پیغمبر بولے لیتے کی آمدنے کالا انی
عبداللہ آتانی الکتابا وجعلنی نبیا وجعلنی مبارکن. اللہ اکبر. حضرت موسیٰ پیغمبر نے گواہی دیتی ہے سیدنا یوسف پیغمبر تے الزام لگا زبان دی گواہی نال اللہ نے سیدنا یوسف پیغمبر تے الزام ختم کروا دیتا. زبان دے سے اللہ تعالی زبان تو بڑے بڑے کم کروا رہے ہیں. میرے محترم بھائیو بات سمجھن والی کے اس زبان دے نال بندہ بڑے کم کر سکتا ہے, جھوٹ بھی بول سکتا ہے. اگر کسی نہ نرم گفتگو کرے انہوں اپنے قریب بھی کر سکتا ہے, سختی نال بولے دور بھی کر سکتا ہے. زبان کی وجہ تو بڑے بڑے بندے تختوں بھی لے جاندے نے, زبان کی وجہ تو بڑے بڑے بندے برباد ہو جاندے نے تے بڑے بڑے بندے پاس بھی ہو جاندے. جویں ایک گل بنی ہے نا, ایک وکیل ایک بندے نا قتل کر لیا, قتل تے وکیل دے سامنے اپنے پیش ہو گیا. انہوں نے کہا وکیل صاحب گل ہے بھی قتل تے میں کر لیا لیکن ہن تہانوں جنا پیسہ چاہیے میں دین واسطے تیار ہوں, لیکن گالے بھی میں نے بری کروا دو. میں اس جناب مجرم کیس کے اندر ختم کرنا چاہنا اپنا کیس. انہاں کیا گالا ٹھیک ہے, اگر تم میں انہاں روپیہ دے یا تے میں تیری جان چھوا دینا. سوچن لگ گیا, سوچ دیا وکیل نے آکھیا بھی ایک کام تینو کرنا پڑے گا. انہیں کہا کی, انہیں آکھا جدو تو پیش ہونا نا تیری پیشی ہونی, جاج نے تیرے کو پوچھنا ہے بھی ہاں تیرا نام کی ہے تے تو کہنا اون کی کہنا پلا اون. انہیں آکھنا ہے بھی پھر جدو پوچھے بھی تو رہندہ کیتے ہیں تو پھر کہنا اون. جی آکھے بھی تو چوری کی دیئے تو قتل کیتا ہے تو تو کہنا اون. انہیں آکھا ایڈی کیڑی گالے آپ ہی کر لیں گے. اور جدو پیش ہویا سامنے انہیں آکھا ہاں بھی تیرا نام کی کہنا اون. انہیں آکھا رہندہ کیتا کہنا اون. انہیں قتل کیتا انہیں آکھا تب بندے ہی بچارہ چھنگا ہے انہیں کی کرنا ہے غلط فہمی میں پھاس گیا بچارہ انہوں چھڑو پرا دے آو گیا وکیل دے سامنے. وکیل آندا سنا پھر کیسا مزا آیا میں تینوں ایسا طریقہ دسیا رے آ گیا تے ہن کڈ جلدی جلدی فیس دے بلکہ ڈبل فیس دے تیرا میڈا وڈا کیس بری کرا دیتا. انہیں کہندا اون کہندا جتھے بندہ بچ گیا میں بچ گیا اوتے پیسے نہیں بچ سکدے اون کریا. اللہ زبان دی وجہ تو بندہ کئی کی کام کر سکدا. اللہ اکبر. توجہ کرنا ذرا غور کرنا میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. ذرا ساتھی قریب قریب ہو جاؤ ذرا. اللہ اکبر. اے جڑے ساتھی پیچھے نے ذرا قریب ہو رہے. اللہ اکبر. آقا دا نام آوے درود نو گج کے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم. زبان دی وجہ تو اللہ کئیاں بندیاں نو عزت دے دیندا ہے. ویکھنا میرے پیغمبر نے فرمایا اے میرے صحابہ تانوں پتہ ہے مفلس بندہ کون ہے, مفلس کمزور بندہ کون ہے. صحابہ فرماتے ہیں محبوب تسی بہتر جان دیو مفلس بندہ کون ہے. نبی پاک دے صحابہ فرماتے ہیں محبوب ساڈے نزدیک تے ہوئے جندے کول کھان نو کچھ نہ ہوئے, جندے کول پیسے نہ ہون, جندے کول مکان نہ ہوئے او مفلس بندہ ہو سکتا ہے. فرمایا نا نا مفلس بندہ او کوئی نہیں دا جندے کول مکان کوئی نہیں, جندے کول پیسے کوئی نہیں, جندے کول کھان نو کوئی شے کوئی نہیں. اے تے اللہ دیاں تقسیماں نے کسے نو تھوڑا کسے نو بہتا, کسے نو کالا کسے نو گورا, کسے نو کوٹھیاں کسے کول سون دی جگہ کوئی نہیں. اے اللہ دیاں تقسیماں نے کہ ہاتھ لایا میں نے ہوں من کئی تے کئی پیسے تبے تو کالے نے, کئی مارے ہوئے نصیباں دے تے کئی بہتے کرما والے نے. او کتے سونا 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 اے کتے کنا وچ نا والے نے, کتے لسی پین نو لبدی نہیں, کئیاں کتے دودی پالے نے. ہے ایکو ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ میٹھے نے. اللہ اکبر. اللہ اے تے اللہ دیاں تقسیماں نے. نبی پاک فرماندے نے اے میرے صحابہ
تانوں پتہ ہے مفلس بندہ کون ہے؟ نبی پاک نے فرمایا مفلس بندہ ہوئے کل قیامت کا دن ہوئے گا، اللہ تعالیٰ دی عدالت دے اندر بندہ کھڑا ہوئے گا، نیکیاں تول جان گیا، بندہ کہے گا اللہ ساریاں کتیاں نیکیاں نے، تہجداں بھی پڑھیاں، کتے نمازاں بھی پڑھیاں، صدقہ بھی دتا، اللہ کہن گے میرے بندے ساریاں تیریاں نیکیاں نے، اللہ ایاں نیکیاں میریاں مینوں جلدی نہ ٹکڑ دینا، میں جاواں جنت اندر، اللہ کہن گے نہیں نہیں ایک فیصلہ باقی ہے، اعلان ہو جائے گا، اللہ فرمان گے اے میرے بندیو دیکھو اس بندے دے کولوں کسے نے کوئی شاید تے نہیں لینی، کوئی قرض سے نہیں لینا، ایک بندہ آئے گا آکھے گا اللہ جی اس بندے نے فلا موقع تے مینوں گال کڈی سی، اللہ کہن گے اچھا جڑی گال کڈیاں دے بدلے دے اندر نیکیاں چوک لے جا، نیکیاں دے دتیاں گئیاں، پیچھے بندہ آیا کہن لگا اللہ جی اس بندے نے میری چگلی کیتی جن دی وجہ تو بڑی لڑائی پئی، اللہ کہن گے اچھا چگلی کیتی چل تو میں نیکیاں لے کے چلا جا، پیچھے ایک بندہ آ گیا اللہ اس بندے نے مینوں تھپڑ ماریا میں کمزور ہون دے باوجود بدلہ نہیں لے سکیا، اللہ اج تیری عدالت دے اندر میں کھڑا ہو کے سوال کرنا، اللہ کہن گے میرے بندے اچھا تینوں نے تھپڑ ماریا چل تم ہی لے کے نیکیاں چلا جا، نبی پاک فرماندے نے زبان دے دسے کھڑے ہون گے نیکیاں مک جان گیاں، جنہاں نوں زبان نال تنگ کیتا ہے جنہاں نوں زبان نال گالیاں کڈیاں نے او باقی نے لین بچیے نیکیاں ختم ہو جان گیاں، پھر ایک بندہ بولے گا اللہ ان میرے پیسے دینے سن مکڑ گیا نہیں دیتے، اللہ میں دنیا تے کچھ نہیں کر سکیا، اللہ نبی پاک فرما دینے اللہ تعالیٰ ان دے گناہ چک کے ایندے تے ڈال دین گے، پھر ایک بندہ آئے گا اللہ میں نل اینج کر لیا ان دے گناہ چک ایندے تے پا دیتے جان گے، نبی پاک فرما دینے لو مفلس بندہ کیڑا ہے، اللہ اتے خوشی دے آنسو غم دے اندر بدل جان گے، جنت وچ جان والا جہنمی بن جائے گا، اللہ دے سامنے خوشی نل کہن والا اتے رو کے آکھے گا لائے کی بنیا، نبی پاک فرما دینے جنہ نو زبان نل ڈانگ مارے تے ڈسیا ہوئے گا اجے مکے نہیں ہون گے، اللہ تعالیٰ فرشتیاں نو حکم دین گے اینو لے جاؤ تے جہنم دے اندر الٹیاں کر کے سٹ دیو، میرے محترم بھائیو سانو بڑا مانے اپنی نمازاں تے، اسی آنے میں تہجد گزار ہاں اپنی نمازاں تے بلبوتے تے پتہ نہیں کی کچھ کہہ دینے آ، ایتھے لوگ اینا کڑولا پاندے نے مسجداں دے اندر کہندے نے لاؤ جی اے تے انجو گیا میں ایڈا وڈا نمازیاں پلا میں انج کر سکنا، اور میرے محترم بھائیو زبان دی وجہ تو بندہ جہنم دے اندر چلا، دعا کرو اللہ سانو زبان دی حفاظت کرن دی توفیق دے، اللہم اکبر اللہ توجہ کرنا ذرا غور کرنا، میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک میرے اور میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن، اللہ فرما دینے فاطمہ رحمت من اللہ لنت لہم، فرمایا اے میرا محبوب پیغمبر تانو بتائیں آ کتنے صحابی تواڈے سامنے بیٹھے نے، کنے صحابہ بلال حبش تو چل کے آیا ہے تواڈے سامنے بیٹھا ہویا ہے، کوئی صحابی کتھو سفر کر کے آیا ہے تواڈے سامنے بیٹھا ہے، اللہ جی گل کی ہے؟ فرمایا گل اینی ہے تواڈی زبان دی نرمی ہے، اے سب تواڈے اخلاق دا کام ہے، تسی زبان نرمی نال استعمال کر دیو لوگ تواڈے قریب آ جاندے نے، میرے محترم بھائیو دنیا دا قانون تے اصول ہے جس بندے نال پیار نال گل کرو گے تواڈی گل سنے گا،
گا تواڈے قریب آئے گا اللہ اکبر میرے پیغمبر دا اخلاق ویکھنا نبی پاک نو لوگ پتھر وی مارتے رہے نبی پاک دیاں بیٹیاں نو وی طلاقاں گئیاں نبی پاک دی بیٹی دے پیٹ اندر نیزے وی مارے گئے کتے نبی پاک دے اُتے گندیاں اونیاں چھٹیاں گئیاں پر نبی دعا کردا اے اللہ اس قوم نو ہدایت عطا فرما میں قربان جاواں ایسے نبی تو ایسے راہبر تو میرا دل کردا اے میں اج نبی دی شان ہی بیان کردا جاواں اللہ اکبر محبت نال کہہ دیا او میرا نبی انج سچے نبیاں ساریاں دے وچ او میرا نبی انج سچے نبیاں ساریاں دے وچ جویں چن پیا جویں چن پیا سچ دائیں تاریاں دے وچ اللہ اکبر اللہ میرے نبی دی مثال جیا ہویا کوئی نال او میرے نبی جی مثال جیا ہویا کوئی نال چن توڑ کے وکھاوے کوئی اشاریاں دے وچ اللہ اکبر بات دور نہ نکل جائے میرے محترم بھائیو بات نو سمجھنا اس زبان دے غلط استعمال کرن دے کتنے نقصان نے کنے نقصان نے زبان غلط استعمال کرن دے تے نرم بولو گے اللہ تانوں کنیاں عزت کرے گا دیکھو نا اللہ تعالی نے سیدنا موسیٰ پیغمبر نو حکم دتا اے میرا موسیٰ پیغمبر جانا فرعون دے ول جا دعوت لے کے جا اونوں جا کے میری توحید دا پیغام دے سیدنا موسیٰ پیغمبر نو جدوں بھیجیا اللہ نے نال کی آکھیا ہے فرمایا قولا لہ قول اللین اللہ اللہ اے میرے موسیٰ پیغمبر تو جاندا فرعون وال پیائے پر نرم زبان نال گفتگو کرنی اے اوتھے سخت نہیں بولنا نرمی نال دعوت دینی اے میں بھی ایہو پیغام دیاں گا میں بھی ایہو دعوت دیاں گا اپنے بریلوی بھائیاں نو اپنے دیوبندی بھائیاں نو جتنے بھی آئے ہو جس سن رہے ہو ریکارڈنگ دے ذریعے میرے محترم بھائیو پیار نال دعوت دیو نرم گفتگو کرو کوئی پتہ نہیں انہاں چوں کچھ نہیں لبدا لڑائیاں چوں اللہ اکبر اللہ زبان نرم ویکھو اللہ نے موسیٰ پیغمبر نوں آکھیا فرعون کتنا بدبخت بندہ ہے لیکن اللہ نے آکھیا موسیٰ تو جانا ہے تے زبان نرمی نال کھولنی ہے زبان تو نرم گفتگو کرنی ہے سب تو پہلا لے جا نرم ہے اگے میرے محترم بھائیو بندہ سچ وی بول سکتا ہے بندہ جھوٹ بھی بول سکتا ہے ویکھو نا اللہ غزوہ تبوک دا موقع غزوہ تبوک دے اندر حضرت کعب مالک فرماندے نے نبی پاک نے آرڈر دے دیتا ہے فرمایا جلدی نال جہاد واسطے نکلو جلدی نال اللہ دے دین دی خاطر لڑائی واسطے نکلو حضرت کعب مالک فرماندے نے اے پہلا غزوہ ہے اللہ نے مینوں مال بھی بڑا دیتا ہے میرے کول سواری بھی بڑی تیز ہے میرے کول لڑن دا اسلحہ بھی موجود ہے پر پتہ نہیں کی بن گیا رہندا رہندا میں رہ گیا میں آکھیا اج جانا کابلا ٹر گیا میں آکھیا کل جانا کل دن آیا تے پھر سستی آ گئی میں کہ کوئی گل نہیں میں پرسوں چلا جاواں گا تیسرا دن ہو گیا لہذا غزوہ تبوک جو خبر آئی ہے غزوہ تبوک دے اندر نبی پاک داخل ہو گئے نے تبوک دے میدان دے اندر غزوہ تبوک دے اندر لڑائی تے جنگ شروع ہو گئی ہے حضرت کعب مالک فرماندے نے جدو خبر پہنچی ہے میں آکھیا ہوں تے بالکل نہیں میں جا سکدا نبی پاک جدو لڑائی تو واپس آئے نے جنگ تو واپس آئے نے نبی پاک دی عادت مبارکہ مدینے دے لوگ بار جا کے استقبال کردے نبی پاک سلام لیندے سارے نوں اکٹھیاں کردے نبی پاک غزوہ تبوک تو جدو واپس آئے نے نبی پاک نے سارے صحابہ نوں بٹھایا اور جڑے جڑے نہیں گئے انہاں دے عذر پوچھے نے حضرت کعب مالک فرماندے نے اسی تین بندے سا جنہاں چوں دو جڑے سی شادی شدہ نہیں سن میں شادی شدہ بندہ سا آخر مینوں باہر بھی جانا پے جاندا کام بھی کرنا پے جاندا
او نوجوان سن تے لین پجیے نبی پاک دے سامنے ہر بندہ رہا ہے اپنا اپنا عذر پیش کردا پیا ہے اندے اللہ دے محبوب بس آ مسئلہ بنیا تے میں نہیں جا سکیا دوسرا بندہ آیا اللہ دے محبوب میرا عذر ہے حضرت کعب فرماندے نے ایسے بندے بھی موجود سن جنہ جھوٹے عذر بنائے تے نبی پاک نے انہاں نوں چھڈ دتا تے میں سب تو پیچھے کھڑا میں آکھیا چل کوئی گل نہیں جتھے اینے بچ گئے میں بھی بچ جاواں گا میں بھی نبی پاک دے سامنے جھوٹ بن دیاں گا میں جھوٹ بنا لیا میں چھوٹ سا گنا سا بڑا اچھا جھوٹ بنایا فرماندے میں کھڑا ہویا تے جدوں نبی پاک دے سامنے گیا میں آکھیا کعب ویکھ کتا سونا پیغمبر ایتھے جھوٹ تو بچن دی دعوت دینا ہے ایتھے سونے پیغمبر دے چہرے تے جھوٹ نہیں پھبدا ایندے سامنے جھوٹ بولنا وی نہیں پھبدا فرماندے نے جدوں نبی پاک دے ریشم ورگے ہتھاں دے اندر میرا ہاتھ پہ گیا میں آکھیا کعب تیرا ایمان کیویں اجازت دے گا جھوٹ بولنے گا فرماندے میں سچی سچی دس گیا میں آکھیا محبوب جی میرا کوئی عذر نہیں بس میں ویسے ہی سستی کر لی میں نہیں جا سکیا میں آکھیا اج کل جاواں گا پرسوں جاواں گا میں سستی دا ماریا نہیں جا سکیا نبی پاک تھوڑا جہا تبسم فرمایا مسکرائے فرمایا کعب اللہ دے آرڈر دا تو بھی انتظار کر تے میں بھی انتظار کرنا حضرت کعب فرماندے نے نبی پاک نے اینی گل کہی ہے تے میں گھر چلا گیا نبی پاک نے اعلان کر دتا ہے کوئی بندہ کعب نال گل بھی نہیں کرے گا کوئی بندہ کعب نال لین دین بھی نہیں کرے گا کوئی بندہ کعب دکاندار بھی گل نہیں کرے گا حضرت کعب فرماندے نے میں دن بھی روندا رات بھی روندا نبی پاک ناراض ہو گئے نے مدینے دیاں کلیاں دے وچ ٹردا میں کسے نو سلام بلاندا کوئی سلام دا جواب نہ دیندا میں گل کردا او چہرہ موڑ لیندا فرماندے نے نبی پاک نماز تو بعد جدو بیٹھ دے سجے کھبے ویکھیا کردے میں بھی جان کے نبی پاک دے سامنے بیٹھ جاندا اور جلدی نال نبی پاک نو سلام لیندا نبی پاک چہرہ موڑ لیندے تے گفتگو نہ کردے فرماندے نے آخر اے بھی وقت آیا کدی کدی میں روندا ہی لے کے نبی پاک دے سامنے جاندا پر نبی پاک میری کوئی گل نہ سن دے میں بڑا پریشان تے گھر اندر بیٹھا سا ایک دن انج آیا میرا دروازہ کھڑکیا باہر بندہ آ گیا کہن لگا کعب گل سن نبی دا پیغام آیا ہے حضرت کعب فرماندے نے جدو اینی گل انہیں کیتی میں خوشی نال بھجیا میرے آنسو نکل آئے خوشی نال نبی پاک تے مینوں بلانا نہیں چاہندے اج نبی پاک دا پیغام میرے گھر وچ آ گیا ہے فرماندے نے دروازہ کھڑکیا میری بیوی وی دروازے دے نال کھڑی ہو گئی آن والا کی آندا ہے آندا ہے کعب اللہ دے محبوب نے آکھ دتا ہے اج تو بعد تیری بیوی وی تیرے نال نہیں بول سکدی اج تو بعد تیرے گھر والے بھی تیرے نال نہیں بول سکدے حضرت کعب فرماندے نے میں اتنا رویا میری اکھاں چوں آنسو نکلے میں واپس مڑ کے ویکھیا جڑی بیوی میرے اشاریاں تے کم کر دی میرے تے جان قربان کر دی او بیوی کول پچھیا میں آکھیا تو چھڈ جائیں گی مینوں اونے مینوں کوئی جواب نہ دتا اونے کپڑے بن لینے گھر دے اندر جاندی پئی ہے آکھیا گل تے سن کی بنیا ہے او کی آندی ہے نبی پاک دا ڈر تیرے آڈر تو وٹیا میں تیری گل نہیں سننی کائنات دے لوگ حضرت کعب فرماندے نے پورا مدینہ بھریا ہے پر میرے واسطے ویران بن گیا ہے پورا مدینہ خوش ہے پر میں مارا مارا لگیا پھرنا کیندے نال گفتگو کراں تے کیندے سامنے جاواں کائنات دے لوگ حضرت کعب فرماندے نے میں نبی پاک دے قرب
بار بار جانا نبی پاک میری گل نہیں سن دے ایک دن میں مکان دی چھت تے بیٹھا ہویا ویکھنا جڑا میں نقطہ دسنا چاہ رہا سچ دیاں کنیاں برکتاں نے جدو بندہ زبان تو سچ بولدا ہے حضرت کعب نے سچ بولیا ہے اللہ نے پھر کی بدلا دیتا ہے حضرت کعب مارے مارے روندے پھردے نے فرماندے نے ایک دن میں مکان دی چھت تے بیٹھا وا ایک بندہ دوروں پجیا رہیا کہندا یا کعب یا کعب میں جلدی نال چھلانگ ماری میں آکھیا کی بنیا تینوں آندا کعب خوش ہو جا جڑا تو سچ بولیا ہے اللہ نے قرآن بنا کے نازل کر دیتا ہے میرا نبی تینوں بلاندا پیا ہے حضرت کعب فرماندے میں بڑا خوش ہویا اللہ نے قرآن نازل کر دیتا ہے فرماندے نے عرب جا کلون اے سینا جدو بھی کوئی بندہ خوشی دا پیغام لے کے آندا اونوں اگلا بندہ تحفہ دے کے بھیجدا فرماندے نے جدو بندہ میرے گھر دے سامنے آیا میں آکھیا تو کڈی وڈی خوشی لے کے آیا ہے میں جلدی نال گھر دے اندر وڑیا لبیا کوئی شے لب جائے فرماندے مینوں کوئی چیز نہیں لبھی جڑی اس مہمان نوں دے دیاں قاسم نوں دے دیا فرماندے میں اپنے گل دا کرتا تے قمیض اتاریا ہے میں آکھیا تو اج ایسا پیغام لے کے آیا ہے جس خوشی تو وڈی خوشی نہیں ہو سکتی میں قمیض اتار کے اونوں تحفہ دے دیتا ہے نال دے پڑوسی کول قمیض منگی ہے میں دوڑتا جا کے مسجد نبوی اندر داخل ہویا ماں جڑا پیغمبر میرے ول ویکھنا نہیں سی چاہندا میری گل نہیں سی سندا میں آنسو بہاندا تے نبی پاک نوں موڑ لیندے فرماندے نے میں کیا نبی پاک مینوں ویکھ کے کھڑے ہو گئے اللہ نبی پاک کھڑے ہو گئے اور قرآن پڑھنا شروع کر دیتا ہے وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ فرمایا کعب دیکھ جڑا تو سچ بولیا ہے اللہ نے قرآن بنا کے نازل کر دیتا ہے صحابہ نوں بٹھا رہا ہے فرمایا کعب جدو تو روندا سی رب قرآن بناندا سی جدو تو مڑ مڑ کے جاندا سی رب قرآن بناندا سی جدو تو مدینے دے لوکاں نال گلاں کردا سی تیری گل کوئی نہیں سی سندا ہر شخص رب قرآن بناندا پیا سی حضرت کعب فرماندے نے نبی پاک دا جملہ بولن تو بعد مینوں پہلے بھی یقین سی فرماندے نے مینوں پکا یقین ہو گیا جان جاندی ہے تے چلی جائے پر زبان چو جھوٹ نہیں بولنا چاہیے اتنی برکتاں نے میرے محترم بھائیو اس زبان دے اندروں اسی سچ بھی بول سکنے ہاں جھوٹ بھی بول سکنے ہاں اللہ نے سانو اختیار دے دیتا ہے کسے نوں گال کڈو گے زبان نے نہیں رکنا کسے نوں مندا بولو گے زبان نے نہیں رکنا کسے نوں نرمی نال گفتگو کرو گے اے بات پکی ہے جسے نوں گال نہ کڈو نرمی نال دعوت دیو نرمی نال پیش آؤ اللہ دی قسم ہے ہر بندہ تواڈے قریب آئے گا جن دے نال تسی سختی نال بولو گے اونوں مندا بولو گے او تواڈے کبھی بھی قریب نہیں آئے گا دعا کرو اللہ سانو زبان دی حفاظت کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ